چاچا پریشان نہ ہو۔ کوئی نہیں، اللہ تعالیٰ دی ذات اگر تیرا او پتر تیتھوں لے لیا تے میں وی تاں تیرا پتر ہاں۔ باقی پریشان نہ ہو، اس توں بدلہ اسی لیساں۔ ابو۔ نادیہ، توں سمجھا چاچے نوں۔ کیہڑی گل دا رووݨ ہے؟ تے کیوں روندا پیا؟ اوئے، اج اوہدی یاد آندی پئی ہے۔ اتنی دیر نہیں رونا، جتنی دیر میں اس دے قاتل نوں مار نہ لواں۔ میرا وی بھرا گیا، مینوں وی تکلیف ہے۔ ویکھن واسطے میرے کول تاں او آ۔ نادیہ، پریشان نہ ہو، دیہاڑا ہر کسے اللہ دا دینا ہے۔ کاشی بھرا، شکر ہے توں کھلوتا ہویا۔ میں تیرے اگے نا منت کردی ہاں۔ نہیں، منت دی کوئی گل نہیں۔ کہ میرے بھرا دی موت دا توں ہکو گواہ ہے۔ منت والی کوئی گل نہیں، جتھے تینوں میری ضرورت پئی، میں اوتھے گواہی واسطے تیار ہاں۔ جس ٹائم تیرا دل کرے، میں حاضر ہاں تہاڈے واسطے۔ چاچا، گل یاد رکھیں، امن شیر نال دشمنی مول لیندے پئے آں، اور مڑ توں او نہ ہووے سانوں ادھ راہ چھوڑ جاویں، او اتھوں دا سردار ہے۔ سردار ہے تاں مڑ کی، اوہنے قتل کیتا ہے۔ قتل واسطے سزا ملنی چاہیدی ہے۔ باقی پتر، توں کیہڑے راہواں ابو، ایہہ میری امانت ہے تیرے کول۔ تے توں کیہڑے راہواں تے ٹر پئی ہے؟ کیہڑے راہواں تے ٹر پئی ہاں؟ میرا بھرا مویا ہے، میرے بھرا نوں دن دیہاڑے قتل کیتا گیا تے توں مینوں آہندا پیا میں کیہڑے راہواں تے ٹر پئی ہاں؟ میں چپ کر کے بہہ جاواں، مڑ ٹھیک ہے؟ توں میری ادھی زندگی کھا گیا پتر، ادھی زندگی توں لے گیا۔ ابو، توں مینوں ایہہ دس، اک تاں تیرا پتر مر گیا ہے، جو کہ تیریاں اکھیں دے سامنے او اکو آ تیری بڈھاپے دا سہارا، او تیرا پتر آ۔ میں تاں پرایا مال آں، پتہ نہیں میرے کتھے نصیب لکھے ہوئے، داؤد نال ہن یا کسے ہور نال۔ تے او مر گیا ہے، اوہنوں دن دیہاڑے قتل کیتا گیا ہے، بے رحمی نال ماریا گیا ہے۔ تے میں اپنے بھرا دی موت دا بدلہ نہ لواں، بلکہ بدلہ لین دی بجائے میں چپ کر کے بہہ جاواں، تے پتہ نہیں کتنے سارے سرداراں دے جھاکے رہ جانے۔ چاچو ملنگی، نادیہ کوئی غلط راہ کوئی نہیں اپنایا، تے اسی سارے نادیہ دے نال ہاں، تے توں وی کمزور نہ ہو، نہ ساڈے ارادے کمزور کر۔ داؤد، میری گل سن، توں میرے نال ہے۔ میں تیرے نال۔ میں مندی ہاں، تیری میں منگیتر وی ہاں اور میں راہنا وی ہے، اور تیرے نال ہی شادی ہونی ہے میری، کیونکہ میں تیری بچپن دی منگ ہاں۔ بالکل۔ بس فی الحال جتنی دیر میں اپنے بھرا دی موت دا بدلہ نہیں نہ لے لیندی، اتنی دیر کوشش کریں کہ میرے توں دور رہ کے مینوں سپورٹ کریں۔ کوئی مسئلہ نہیں۔ باقی میں تیری ہاں۔ میں نادیہ تے یقین ہے تے او صرف تیرا بھرا نہ ہو، میرا وی بھرا، میرے وی اندر اس دے بدلہ لین دی اتنی اگ ہے جتنی تیرے اندر۔ تے توں پریشان نہ ہو، اسی تیرے نال ہاں۔ تے مینوں تے اتھے کوئی ڈاؤٹ نہیں، میں تیرے نال ہاں ہر حال دے وچ۔ باقی کاشی بھرا، توں وی ایہہ گل یاد رکھیں، جے اگر بھرا بن کے میرے نال کھلوتا ہے نا، تے مینوں شہری تے تیرے چ فرق محسوس نہ ہووے، مینوں انج ہی لگے کہ میرا شہری بھرا میرے موڈیاں نال کھلوتا ہے۔ میں تہاڈے نال ہاں، تسی پریشان تے باقی ابو، تہانوں وی ڈرن دی ضرورت نہیں، میں ہاں نا، میری جان تاں جا سکدی ہے، پر میں اپنے پیو نوں۔ او ذمہ دار ہے تاں کی ہویا ہے؟ کیوں نہیں ایہہ لفظ تہاڈی زبان توں لاہندے پئے دوسرے دن دے؟ ذمہ دار ہے، ذمہ دار ہے۔ ذمہ دار ہے تاں ساڈے پتر مار گھتے، ساڈے بھرا مار گھتے، اسی اگوں سر نہ چاویے۔ اسی کی اوندا وگاڑیا؟ غریب دی کوئی اوقات نہیں۔ فقط اوندے پیسے اوندے منہ تے مار کے اونوں دسیا کہ دھیاں وکاؤ نہیں ہوندیاں۔ غریب دی دھی ہووے چاہے او امیر دی دھی ہووے، دھی تاں دھی ہوندی ہے۔ کیوں نہیں تہانوں سمجھ آئی؟ ٹھیک ہے میرا پتر۔ باقی تسی بہو۔ میری دعائیں تیرے نال ہے۔ تسی بہو تے میں اپنے پہلے مشن تے نکلی جانی ہاں۔ ٹھیک ہے نادیہ، ساریاں رابطے چ رہویں، اگر کوئی کسے قسم دا وی مسئلہ بنے۔ میں ایڈی واڈی نہیں جاؤ فی الحال۔ ٹھیک ہے۔ فی الحال تہانوں میں آ کے دساں میں کتھوں تکر گئی ہاں تے میں کی کر کے آئی ہاں۔ ٹھیک ہے، جا۔ اے بیگ ابو سنبھال۔ پچھوں فون شون کیتی رکھیں۔ چاچا، توں پریشان نہ ہو، اسی اس دے نال ہاں۔ میری دھی دا گھر والا ہے، میں تے تینوں دے چھوڑی ہے نا، ایہدا خیال توں رکھنا۔ توں اک واری رووݨ چھڈ، سمجھ آندی پئی؟ کوئی مسئلہ نہیں۔ نادیہ دھی نہیں تیری، نادیہ پتر ہے، او مرد ہے۔ اور اس جیہڑی ٹھان لئی اس او کرنی اور اسی اوہدے نال ہاں۔ توں پریشان نہ ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرا پتر۔ یار، سمجھ چوں باہر کم ہویا کھلوتا ہے۔ ہک ذہن مندا ہے بھئی بیگ میں اتھے ہی سٹ آیا۔ دوآ دل آہندا ہے نہیں یار، جے اگر بیگ اوتھے ہوندا تاں ہن تائیں میرے گل رولا پیا کھلوتے ہویا، کاشا نہ کاشا آئی ہووے آ، پولیس آوے آ، رولا پوے آ۔ ایں لگدا ہے بیگ کتے اسی ہور دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار جی، کی حال چال ہے؟ میں ٹھیک ہاں۔ میرا بھرا مری گیا، پر تسی ساڈے بوہے تے آنا وی گوارا نہیں کیتا۔ خیر تے ہے؟ کل تیکر تاں تسی میرے پیو کولوں میرا رشتہ منگن ٹرے رہے ہو۔ میں آونا ہا، میرا تاں دل آ پئی میں پہلی روٹی میں پکاواں، پر سچ تاں ایہہ ہے کہ میں شرمندہ ہاں بھئی۔ سردار جی، تسی تھتھلا کے کیوں بولدے پئے ہو؟ نہیں، ایسی کوئی گل نہیں۔ میں آکھیا بھئی پتہ نہیں ساڈی روٹی قبول کریسو کہ نہیں۔ میں گئی ہاں تہاڈے ڈیرے تے وی، تے اوتھے تہاڈا تھری ودا، او گونگا۔ تے اونوں میں پچھیا تہاڈا، تے اس مینوں آکھیا بھئی ایہدے واہی ول پھیرا مارن گئے، میں تاں تہاڈا پچھا کردی کردی ایتھے آئی ہاں۔ کہ خیریت آ؟ سب خیر تاں ہے نا؟ کہ کیویں آئے ہو تسی میرے ول؟ سردار جی، سب خیر ہی تاں کوئی نہیں۔ بھرا تاں میرا اکو اک آ، تہانوں پتہ ہے، جس نوں پتہ نہیں کیہڑے وحشی درندے مار چھڈیا ہے۔ پتہ نہیں کیہڑی چیز دا بدلہ لیا نے ساڈے کولوں۔ سانوں ککھ پتہ نہیں لگدا پیا بھئی او درندہ کون آ تے کون نہیں۔ پر کوئی پتہ نہیں لگا حالی تائیں بھئی کائیں ماریا؟ سردار جی، کجھ پتہ نہیں لگا۔ کسے تے شک شک کو؟ شک؟ شک وی کسے تے نہیں۔ ساڈی تاں کسے نال دشمنی کوئی نہ آئی۔ میرے ابو دا برا حال ہے۔ میرا ابو کل دا نہ پانی پیندا پیا، نہ روٹی کھاندا پیا۔ توں نہ پریشان ہو، توں آ گئی ہے نا میرے کول۔ سردار جی، میری گل سنو۔ تسی میرے ابو کولوں میرا رشتہ منگیا نا؟ ہاں۔ تے میرے ابو ہاں وی کر چھڈی آئی۔ ہاں۔ لیکن اس دے باوجود وی تسی ساڈے بوہے تے آنا گوارا نہیں کیتا۔ ایندا مطلب ہے کہ تسی میرے نال پیار ہی کوئی نہیں کردے۔ کملیا، پیار تاں بہت اگر تہانوں میرے نال پیار ہوندا نا، یا میں تہاڈی پسند ہوواں موں، تاں تسی میرے بوہے تے لازمی آؤ ہا، ساڈے دکھ وچ شریک ہووو۔ مینوں تساں دکھاں چوں تاں سکھاں چوں پراں کر چھڈیا۔ تساں آکھیا سارا کجھ جو ہے داؤد ہے، داؤد نوں ہی تساں۔ اگر داؤد ہوندا تے ابو میرا رشتہ اودے دے وی چھوڑیا ہوندا۔ توں تاں اسے نوں پسند کریندی ہے نا مڑ۔ میں تہانوں پسند کردی ہاں، جو کہ میں تہانوں اج تک نہیں دسیا۔ ایہہ کی آہندے پئے ہو تسی؟ میں صحیح آکھدی پئی ہاں۔ بس میں ڈر دی وجہ توں تہانوں پرپوز نہ ہی کیتا، تے اودوں وی مکر گئی ہاں موں کہ تسی سردار ہو۔ نہیں آمدی پئی۔ اس ویلے تسی جواب دے چھڈیا رشتے۔ جواب میں اس ڈر توں دتا کہ تسی کتھے تے اسی کتھے۔ اوہو۔ تسی کتھے پیسے پا آلے، کوٹھیاں کاراں آلے تے اسی ککھاں دی کلی وچ رہن آلے۔ جدوں ہک دوئے نال رشتے ہو جاندے نیں تے مڑ اودوں معیار تے ووہار تے ایہہ چیزاں کتھے رہ جاندیاں نیں؟ کون کتھے، کون کی، ایہہ سب ختم ہو جاندا ہے جدوں ہک دوئے نال بندہ رشتہ قائم کر لیندا ہے۔ میری گل سنو، اک تاں تسی ساڈا ساتھ دیو، اسی اس قاتل تیکر ضرور پہنچنا ہے۔ اونوں کڑی توں کڑی سزا دیوانی ہے۔ ہاں، ہاں، میں آپ آنا۔ تے دوسرا، میرے پیو نوں آ کے تسی دلاسا دیو، میرا پیو مر جاسی۔ توں ایں نہ رو نا، مینوں اچھا نہیں لگدا پیا۔ توں جا، میں ضرور آمساں گیا۔ تیرے پیو نوں آسرا دیساں، تے جیہڑا تیرے بھرا نوں قتل کرن والا ہے یا مارن والا ہے یا جو وی ہے، میں اونوں زندہ نہیں چھوڑنا۔ توں پریشان کوئی نہ، میں تیرے نال کھلوتا۔ ایویں سمجھ اج لا نا، میں تیرے پاسے نال کھلوتا ہویا۔ تینوں فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ باقی رہ گیا داؤد۔ ہاں۔ تے داؤد نوں تسی میرے آس پاس وی نہ ویکھسو۔ مینوں تاں لگدا ہے کہ میرے بھرا نوں قتل ہی داؤد کیتا ہے۔ تسی تاں بہتر ہے نا، اونوں پھدا چھڈو اک واری۔ اک واری میں ہی نہیں اونوں پھدانا۔ ہاں۔ میں اس گل دے مگر ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ جس وی میرے بھرا نوں قتل کیتا ہے نا، اس نوں میں کتے دی موت مارنا ہے، کتے دی موت۔ ہاں۔ او چاہے داؤد ہووے یا چاہے کوئی ہور نکلے، باقی داؤد نوں میں اج اپنے بوہے توں منع کر دتا ہے۔ تسی اونوں روک دیو تے میں آمساں گیا، میں پریشان نہ ہوویں، اگاں آمساں گیا۔ میں تہاڈا ذمہ میں چا لیساں گیا۔ جو وی مسئلہ مسائل ہویا، تہاڈی کوئی وی دکھ تکلیف پریشانی ہوئی، او میری ہے۔ توں آئی لا، ایویں سمجھ میں تیرے نال کھلوتا۔ ٹھیک ہے نا؟ ہو گیا۔ خوش ہیں؟ خوش ہاں میں، مینوں تہاڈے تے ایہی امید آ۔ ٹھیک ہے۔ اف۔ یار، شکر ہے بچ گیا ہوں۔ ایندا مطلب ہے انہاں نوں کوئی نہیں پتہ لگا پئی قاتل کون ہے۔ پر بیگ کدے گیا؟ مینوں بیگ مراونا جدوں ہی مرایا۔ انہاں دے کول بیگ ہوندا تاں مڑ ایندا مطلب انہاں نوں شک ہو جاونا۔ بیگ ہور دے کدے ہی ڈھے گیا مڑ۔ شکر ہے اللہ، اے تاں پریشانی مکی نا، جیہڑی اے توڑ روندی تے ابلدی آئی ہے نا، انہاں نوں میرے تے ذری باری کوئی نہیں شک ہویا۔ اے تاں چنگا ہو گیا۔ ہن بھائی داؤد، میں ویہنا توں کیویں آمنا انہاں دے کول۔ نادیہ وی میری، تے خون دا وی کوئی نہیں پتہ لگنا بھئی کیں کیتا۔ شکر تے الحمدللہ۔ ایں جاویں نا۔ اچھا گل آ، گل سن میری۔ ہاں۔ جیہڑا اسی گئے آسے، او، اونوں کر چھڈیا۔ زبان ہی چوں کسے نہ دسیں پیا۔ سمجھ آئی ہے نا؟ میں تاں ویکھ کے تے اوہدے بھونکی کھلوتا ہاں۔ میری گل سن۔ توں وی مارن والا ہے، میں وی مارن والا۔ اگر توں کسے نوں دسیا، مڑ تینوں وی ایتھوں اگاں تے، ہاں، خبردار، منہ چ بالکل بولنا نہیں۔ توں کی بولنا ہے، کھچ ولایت دیا۔ اگے توں گنگا ہے، اشاریاں نال وی کسے نہ دسیں پیا۔ کسے نوں شک ہو۔ پیسے میتھوں منگ، 2 لکھ روپیہ میتھوں منگدا پیا توں؟ کی آہندا پیا؟ جیویں میں اوندا گھٹ بھر چھڈیا نا، میں تیرا وی ایں کر چھڈنا ای۔ تینوں جیہڑا آکھیا نا میں، چپ رہنا ہے، سمجھ آئی ہے نا؟ 2 لکھ روپیہ میں تینوں منہ تے مرساؤں گیا، سمجھ آئی ہے نا؟ دفع ہو۔ کیڈا کمینہ ہے، گونگا ہو کے میں پیا آہندا میں نہیں دسیندا، 2 لکھ روپیہ میں دے۔ بلیک میل کردا پیا توں کنجرا۔ تیرا میں علاج ایویں کریساں جیویں اوندا کر چھڈیا۔ جیہڑا میرے راہ دے سامنے آیا، اوندا ایہو انجام ہونا۔ کتنا ٹائم میں روونا؟ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بہو جی۔ تسی بہو۔ بہو، بہو چاچا۔ آونا ارمان بڑا ہے تے حد توں زیادہ تکلیف ہے۔ معصوم آ او تاں، کسے نال اس دی زیادتی وی کوئی نہ تے کوئی گناہ ہی اوندے ذمے کوئی نہ۔ او تاں کسے نوں کجھ نہ آکھن والا۔ پر چاچا، سدھی گل ہے، تساں رشتہ ہی میرے نال مکا چھڈیا۔ تے میں تاں اس رنجش توں تے کاوڑ توں نہ آیا واں۔ میں آکھیا میں جاساں، تسی آکھسو ہوراں کی لین آیا ہے۔ بندے کاوڑ اچ کر لیندے ہن، مڑ ملخ دے وچ میری کی عزت رہسی؟ نہیں جی۔ تے مینوں بڑا افسوس ہوئے تے دکھ ہوئے، مڑ میتھوں نہیں کھلوی آیا۔ میں آکھیا میں جانا، آپے چک کڈھسن نا مڑ۔ نہیں جی، اساں کیوں چکنا؟ غریباں دا کوئی کم ہے چکن دا؟ تے کی دعا، کوئی رولا شولا، کوئی اگاں بنیا حساب کتاب یا کوئی نہ؟ نہیں جی، کوئی نہیں لبھدے پئے۔ تے تہانوں اک میں جی عرض کرنی ہے۔ حکم کرو تسی۔ میں اگے وی تہانوں آہندا ہوناں، تسی وڈے ہو، حکم دتا کرو مینوں۔ جی، میں جو کاوڑ توں پیسے دے آیا ہاں۔ تساں تے نہیں میرا پتر مروایا؟ کی آہندے پئے ہو چاچا، توں خیر تے ہی نے نا؟ نہیں، میں ویسے گل پیا کریں، میں دل وچ رشتے میرے نال نے گڈھے، تے کم از کم تسی ایہہ کیویں سوچ سکدے ہو کہ میں اس حد تک گر سکدا؟ کوئی نہیں، براتاں گئیاں ہوئیاں ہی بوہے توں ہٹ جاندیاں نے۔ جی۔ ایہہ کوئی نویں گل ہے؟ تساں میرے پیسے چا مینوں واپس کیتے، اللہ اللہ خیر صلا۔ لیکن میری منت نے، میرے پتر دا قاتل لبھا چھوڑو۔ تسی ہتھ نہ جوڑو، میں تہاڈے نال ہاں، میں اسے واسطے آیا۔ جیہڑا وی قاتل ہے نا، اونوں عبرتناک سزا ہوسی گئی۔ سمجھ آئی نا؟ تہانوں کدے ہور دے کسے نال رلن دی تے جاون آون دی ضرورت ہی نہیں۔ ٹھیک ہے۔ احمد شیر تہاڈے نال کھلوتا ہے، تہانوں کسے دی فکر ٹینشن لین دی ضرورت ہے؟ نہیں جی۔ ہاں، میں اک وعدہ میں ہور ہی کراں، تسی میرے پتر دا قاتل لبھاؤ، میں اپنی نادیہ دی تیری جھولی چ پا دیساں۔ چاچا، اے نادیہ والے لالچ مینوں نہ دے۔ جو میرے نصیب وچ ہے نا، او مینوں مل جاونی ہے۔ نہیں جی، میں غلطی کر بیٹھا جیہڑا کوئی نہیں، ہو جاندا ہے، ہو جاندا ہے۔ پریشان نہ ہوو تسی۔ او پیسے کتنے آئے تے کتنے گئے، ایہہ کیہڑی گل اے؟ تہانوں پیسیاں دی لوڑ اے ہور؟ نہیں جی۔ چاہیدے نا؟ نہیں جی، مینوں پیسے دی کوئی ضرورت نہیں، میرے پتر دا قاتل لبھ جاوے۔ تے او میرے ذمے ہو گیا، میں آہندا نہیں پیا، کدے جاون دی ضرورت ہی نہیں اے، میرے ذمے ہو گیا، فکر نہ کر توں۔ ٹھیک اے جی، تے مہربانی۔ کدے گئی اے نادیہ؟ کپڑے دھوون گئی اے جی۔ اے جیہڑا نا داؤد، ایہہ کسے کھاتے چ ہی نہیں آندا؟ نہیں جی، نہیں، میں داؤد نوں گھر ہی کدی نہیں آون دتا۔ اچھا۔ میرا جدوں کنا پتر مویا، میں کسے نوں ہی گھر نہیں آون دیندا۔ میں ایویں سمجھو تہاڈا بن گیا سائیں، ہن تہاڈا وارث میں ہاں۔ جی جی۔ تے فکر کرن والی لوڑ ہی کوئی نہیں، میں آپے کر لیساں جیہڑا کرن والا۔ پر میری زندگی مکن توں پہلے میرے پتر دا قاتل ہونا میں تیرا پتر نہیں مڑ، ایں نہ کیتا کرو۔ مینوں اپنا پتر سمجھو۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ چنگا، اللہ نوں سو۔ اللہ نوں۔ جو تیرے نال میری دھی کرنا ہے نا، او آمن شیر اللہ ویہندا پیا ہے۔ او تینوں کتے دی موت مریسی، جو توں پچھلے نوں یاد رکھسیں۔ میں تے ایہدے کول بن گیا نا مچلا، لیکن مینوں تاں پتہ ہے نا میرے پتر نوں مارے ہویا توں ہے آمن شیر، تے مڑ میرے سامنے آ گیا۔ چلو۔ ساڈی تاں گھر دیاں رڑیاں نکل گئیاں نیں۔ اللہ اکبر۔ کدھر جاؤں آ اماں؟ میرا پتر، ایں باہر جاؤں آ۔ خیریت؟ انجے ویسے روح گھابرے موں تے روح نوں خوش کلیائیاں جئیاں ہن۔ تے توں نادیہ کول نہ ہی رہنا میرا پتر؟ ہاں، رہنا تاں میں اتھائیں آ۔ جی ہاں۔ لیکن اس مینوں آپ آکھیا ہے۔ کیا آکھیا؟ بھائی، جتن تک میں آمن شیر کولوں شہری دی موت دا بدلہ نہیں نہ لے لیندی۔ ہولو پتر، ہولو۔ ہاں، بدلہ نہیں نہ لے لیندی۔ اچھا۔ اتن تک توں میتھوں دور رہنا ہے۔ پتہ نہیں ہن اوہدے دماغ وچ کی سکیم چلدی پئی، مینوں نہیں پتہ۔ تے میں اوہدی ہاں وچ ہاں ملائی۔ میں ہاں، ہاں ملائی، ہوندا توں ساتھ دے، ہاں، توں ہوندا گھر والا ہے ہن۔ اسی اوہدے نال آئے، میں، کاشی، ٹھیک ہو گیا۔ اور چاچا ملنگی تے چلو بڈھا بندہ ہے۔ اسی اوہدے نال آئے ہر حال وچ۔ لیکن او جدے جاندی جو کردی ساڈے نال رابطہ کر کے کردی پئی۔ باقی ایہہ ہے کہ ساڈا اس توں دور رہنا ضروری ہے کہ آمن شیر نوں شک نہ ہو جاوے۔ شک تے نہ ہو جاوے، میرا مانگا ہاں، میرا پترو، توں اوندے قریب رہسیں، اونوں کسے لوڑ پے سکدی مرد دی۔ او مینوں جس ٹائم فون کریسی نا، ایویں معلوم ہوسی بھئی میں اوہدے کول کھلوتا ہاں موڈھے نال، توں پریشان نہ ہو۔ میں آکھیا گھر جانا، کوئی ہے ہوا لائے آمنا، خیر خیریت پچھ دس آمنا۔ میں میرا پتر، بڈھیاں ہڈیاں، چپ کر تے ودی آں، ہولو آلو کم ہی کریندی ودی آں تے روندی مستری نوں آکھ چھڈیا بھئی اک واری کوئی نہ آویں ہور۔ کوئی نوں محلہ وایا مستری، ہن روکیا۔ روک چھڈ اک واری، مڑ ظاہری گل اے، ایڈی موت ہو گئی، ہن کی ہے۔ ہن گھر دے ہاں نقصان ہوون، بھرا ہائی، بھرا دا پوترا ہے۔ ہاں، تے مینوں ایہہ دس نقصان کیڈا وڈا ہویا؟ بہت وڈا نقصان ہویا۔ بہت، چاچے ملنگی دی تے شودے دی حالت ہی کائی نہیں۔ میں آکھیا دوپرا گھر کر آمنا۔ اچھا، میرا پتر بن۔ چلو، ہوندی ہویا جدوں جاندی پئی آ، میں اندر پکھا چلا کے جھٹ سمنا۔ چلو سوں، میں ہاں کوئی تے روٹی دا کوئی کر لے۔ کوئی نہیں بھکھ مینوں۔ چلو، چھوہر پتہ نہیں کی کریندا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کاشی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ شکر ہے اللہ دا۔ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ ہاں، ہن ٹھیک ہے، تھوڑا ہے لتاں دا۔ دوائی شوائی لئی ہے؟ ہاں، دوائی تے لیندے پئے۔ اور کوئی نویں تازی؟ یار، نویں تازی تاں کوئی نہیں، او نادیہ دا بھرا شہری قتل ہو گیا۔ اچھا، اچھا، شہری قتل ہو گیا۔ توں سب توں پہلے ایہہ دس، بے غیرت انسان آ، اس دن تینوں اساں سدیا تے توں آیا او کیوں نہ؟ او یار، او امی طبیعت خراب آ، نالے فوتگی وی ہو گئی آ۔ ایہہ دس، فوتگیاں پہلے ہن یا میں پہلے ہاں؟ جتھے سد مارے ہی توں مینوں ایہہ دس، پچھاں ہٹیاں تے مڑ گل کر۔ یار، او تیرے میرے تے احسان ہن۔ کدی زندگی دے وچ آکھ چا اوکھے ٹائم تے جے اسی پچھاں ہٹے ہوویے تاں۔ تے مڑ اس دن تینوں اساں سدیا، توں آیوں ہی نہ بڑیا۔ تے اس دن خیر تاں؟ اس دن خیر ہی آ۔ کی مطلب؟ ایہو خیر آ جیہڑی ہوئی ودی ہے تے جیہڑی سنی ونا ہے۔ ایہہ شہری نوں توں قتل کیتا؟ بے غیرت انسان، آکڑیا مینوں بڑا ڈھیر سارا۔ حد توں زیادہ بدتمیزی کیتی آس۔ اوندا سب توں پہلے اوندا پیو آیا، ایتھے میرے پیسے سٹ کے جاندا رہیا بوہے تے توڑ۔ مینوں تپ چڑھی، میں گیوں، میں آکھیا، "کنجرا باہر نکل۔" اگوں بڑے سوٹا لے کے نکل آیا۔ او کیہڑا ہے؟ دگڑ دلہ تے فلانا دھیانا۔ مینوں تپ چڑھ گئی، میں چنگا مانجا لایا اوندا۔ مانجے توں بعد اوندا گلا دبا کے اونوں ٹپکا چھڈیا۔ تے اودے گئے کون کون ہے؟ میں تے گونگا تے نال ہاں، چھوہر ہور وی۔ بھلا ایہدا مطلب ایہہ او گناہ میرے توں وی تسی کرواؤ ہے، میں وچ ملوث ہوواں؟ تے تینوں کی ہوندا پیا؟ تینوں کی؟ اے جدوں توں ملوث کرے نا کدے نہ کدے اسی ہو جاندے آں، ادوں او گناہ کوئی نہیں ہوندا۔ یار، قتل کیتا ہے تساں۔ رام، توں آہی او، میں آم تے گونگا۔ صحیح ہے۔ تے ہن گل سن میری، تیرے کول گل پچھن والی جیہڑی ہے نا، او میں دس او بھئی توں کدیں ویکھیا ہووے یار یا کوئی دس پئی ہووے، 5 لکھ روپیہ پورا بیگ دے وچ، ایتھوں اسی چا کے نکلے آں۔ ہن سمجھ نہیں آندی پئی، لے اسی ادوں ہی گئے آں۔ ہن اے نہیں سمجھ لگدی پئی بھئی او اساں ڈھایا کتھے ہے یا ڈھایا کدے گیا ہے۔ او بیگ دی وجہ توں میں بہوں پریشان ہاں۔ تینوں کوئی خبر ہووے یا کوئی علم ہووے؟ نہیں، مینوں کوئی نہیں پتا بیگ دا، مینوں کیہڑا پتا؟ کوئی نہیں پتا؟ میں تینوں دسیا اس دے میں وگ گیا فوت کیتے۔ واپسی تے لیٹ جیا آیا، مڑ میں آکھیا مڑ ملاقات کرساں مڑ۔ کاشی، تینوں جان توں ودھ کے پیار دتا ہے میں تے عزت دتی ہے۔ او یار۔ مڑ اے گل تیرے کول میں کردا پیاں، مڑ او نہ ہووے بھئی مڑ کسے نوں لیک آؤٹ کیتی کھلوتا میں۔ مرضی والا یار۔ چوتھا بندہ کوئی نوں اس درمیان وچ۔ تیتھوں میں کدی کوئی گل ہی کدی نہیں لکائی۔ جو چٹا کراں، کالا کراں، سیاہ کراں، سفید کراں، ہر گل تینوں میں دسیندا ہوندا۔ یار، میرے واسطے سب توں زیادہ جے کوئی عزیز بندہ ہے نا، میرے واسطے توں ہے، کیونکہ میں اوتھے ذلیل ہوندا رہیا ہاں تے میرے مگر توں آیا تے میں تیرے نال اے تینوں پتہ، 5 دن تینوں اگلیاں پٹھا ٹنگ کے ماریا تے تینوں تھانے والیاں دے سوٹیاں چوں میں کڈھیا، ٹھیک ہے نا؟ اوہی گل کردا پیا۔ ہاں، او نہ ہووے مڑ ساڈی واسطے توں ٹوڑا کھٹی کھلوتا ہوویں۔ تے اے نا بیگ دی نا پرت پورت کر کدوں۔ میں کراں نا، تے گل رولے چ پا جاونی ہے، توں اوندی پرت کر۔ میں جتن تے بیگ دی تسلی نہیں نہ ہونی، میری واسطے پریشانی تے آوازاری بنی کھلوتی ہے۔ کتے راہ چ جس راہ تے گئے ہو، کوئی پچھ دس کیتی نے دکاناں شکاناں توں؟ نہیں بڑا، میں دکاناں توں کی پتہ کراں؟ توں مینوں اے دس، او ایڈا کم کیتا ہے اساں، ہن اتھے بیگ پچھدے وتیے ملاخ توں؟ ہر بندے دے منہ وچوں دنگی آونا۔ ہاں، اے ہن تیرے ذمے ہو گیا، نکا بھرا ہے تے اے میرا کم کرنا ہی، بیگ لبھ۔ او نہ ہووے بیگ دی وجہ توں اسی مارے جاویے۔ کوئی گل نہیں، بیگ کو لبھ لینے، کوئی ڈھونڈ کردے آں تھوڑا تھوڑا۔ کوئی کیویں لبھ لینے آں؟ اوہو بیگ لبھنے۔ اوہو جیہڑا تہاڈا ہا۔ تے وچ پیسے آن 5 لکھ روپیہ، اللہ دے بندہ۔ او بیگ چور بن جاونا۔ تے او چور بن گیا تے اساں خود بخود بن جاونا۔ میں تینوں اے گل سمجھاون دی کوشش کر رہیا۔ سمجھ اچ نہیں آمدی تیری چو۔ پانی شانی پیونا ہی؟ نہیں، نہیں، پانی شانی کوئی نہیں، میں لگے چلو جا، ہن اے تیرے ذمے ہے۔ میں پتہ کر لواں۔ اے توں دن رات ہک کر کے بیگ لبھنا۔ میں تے نال رابطے ہی رہندا۔ باقی کوئی مسئلہ مسائل ہووے۔ تے اوویں آویں جویں اگے آیا۔ او یار، ہن مینوں پتہ ہے یار، تہاڈے تے مصیبت ہے، ہن میں اس ہاں۔ ہن میں گھر دے کم وی چھڈ کے تیرے کول آونا کہ یار میرا یار کسے مسئلے پہ ہویا۔ مصیبتاں میں آپے جھل لیساں تے نہ میں ایتھے آمدیاں تے نہ میں آون دینیاں۔ توں جیہڑی بیگ والی گل ہے او کلیئر کر۔ چلو ٹھیک ہے۔ اور اوپر لبھ۔ ٹھیک ہے۔ سمجھ نہیں آمدی پئی۔ گھتیا کدے ہے یار بیگ اساں؟ اوئے ہوئے، حالات وی جیہڑے نا۔ داؤد، میں تینوں منع نہ کیتا کہ میرے نمبر تے نہ تاں تیری کال آوے تے نہ مینوں کدے سدن دی کوشش کریں، پر توں مڑ وی مینوں نادیہ، تیرے نال اک ضروری گل کرنی ہے، جس وجہ تینوں سدیا ہے۔ کی ضروری گل کرنی ہے، دس۔ نادیہ، مینوں غلط نہ سمجھیں۔ ضروری گل ایہہ ہے، جیہڑا ہونا او تاں ہو گیا۔ ہوئے نوں اٹھ گھوڑے وی نہیں اپڑدے۔ ٹھیک ہے۔ تے باقی میں تاں نا اس کھاڑے کھلو رہو۔ قانون تے چھڈ دے، قانون ہے نہیں ساڈے ملک دا۔ قانون تے چھڈ دیواں؟ ہاں نا، ساڈے کول ثبوت ہے۔ قانون غریب بندیاں واسطے نہیں بنیا داؤد، تینوں چنگی طرح پتہ ہے۔ سارے تے میرے کول اتنا پیسہ نہیں کہ میں اپنے بھرا the case لڑ سکاں۔ تے اگر تیرے نال کائی بن گئی، توں کوئی غلط قدم اٹھائی؟ مر جاساں نا میں۔ تے میرا کی بنسی مڑ؟ اچھا، تینوں اپنی فکر ہے تے تینوں اس چیز دا احساس نہیں آندا پیا کہ میرا جوان بھرا ہکو ہک، اس ظالم انسان قتل کر چھوڑیا۔ نہیں، او کس مگر؟ میرے مگر۔ یہی تے میں آہنا۔ اج وی توں اپنی سوچدا پیا؟ نہیں، اپنی ہور میں کوئی نہیں سوچدا پیا۔ اس غلط قدم اٹھایا، اس نوں اوہدی سزا قانون دیسی۔ باقی ایہہ نا، جے تیرے مگر او شہری نوں قتل کر سکدا ہے، تاں میں وی تاں تیری زندگی چ آنا۔ مڑ میں ایہہ آہنا تینوں میں اسے وجہ توں نا کہ تینوں کجھ نہ ہووے، اپنی زندگی توں دور کر چھڈیا۔ او دور وی تے نہیں رہ اک واری توں دور ہی رہو۔ جتنی دیر ایہہ جنگ مکنی نہیں نا، اتنی دیر داؤد نادیہ تیرے واسطے موئی ہوئی ہے۔ جدوں ایہہ جنگ ختم ہو جانی ہے نا، اس توں پچھے نادیہ تیری تے توں نادیہ دا۔ نادیہ، میں نا اس جنگ دے وچ اللہ نہ کرے اگر تینوں کجھ ہو جاوے۔ داؤد، تینوں میری فکر کرن دی کوئی ضرورت نہیں۔ او کیویں نہ کراں تیری فکر میں؟ پاگل تاں نہ ہو گیا؟ توں کی چاہندا ہے؟ میں ایہہ چاہنا کہ سارا کجھ بھل کے اسی اپنی زندگی سٹارٹ کریے۔ تینوں اپنی زندگی دی پئی ہوئی ہے۔ میرے اندر پانی the glass نہیں جاندا پیا، روٹی تاں بہت دور دی گل ہے۔ تے توں مینوں آہندا پیا اپنی زندگی دا سٹارٹ لویے۔ کجھ ہوش توں کم لو داؤد، میں منزل دے بالکل قریب ہاں تے مینوں ہن واپس ہٹن تے مجبور نہ کر۔ مینوں لگدا ہے میری گل تیری سمجھ وچ نہیں آ سکدی۔ میں کل چاچے کول آساں تے چاچے نوں تینوں کل آون دی کوئی ضرورت نہیں۔ ہن مینوں گھروں روکدی پئی؟ تینوں میں گھروں روکدی نہیں پئی۔ ہاں۔ کل احمد شیر آنا ہے میرے رشتے دی ابو نال گل کرن واسطے۔ رشتے دی گل کرن؟ ہاں۔ ایہہ کیہو جہی جنگ ہے؟ توں اوہدے نال شادی کروں ہے؟ میں اوہدے نال شادی نہیں کروں۔ ہور؟ جو ہوئے گا تیرے سامنے ہوئے گا۔ فی الحال گلاں صرف ہونیاں نیں۔ گلاں نال نہ تاں میں اوہدی بیوی بن جانا ہے تے نہ اس میرے گھر والا بن جانا ہے۔ نادیہ، مینوں تاں چاروں اندھیرا ہی دسدا پیا جیہڑی ایہہ۔ تینوں روشنی وی دسسی۔ نادیہ کل وی تیری آ، اج وی تیری، اور مردے دم تک نادیہ صرف داؤد دی ہے، ہور کسے دی نہیں۔ تے ہن جتنی دیر ایہہ جنگ ختم نہیں ہو جاندی، ایہہ ویکھ، میرے راہ تے نہ آویں۔ میں جو کردی پئی ہاں، مینوں کرن دے۔ ٹھیک ہے نادیہ۔ مویا ہوندا تیرا بھرا، تیرے بھرا نوں ایڈی بے رحمی نال کسے قتل کیتا ہوندا، میرا وی بھرا ہے۔ تینوں میں ویکھاں موں کہ ہر شے یاد رہندی آ یا نہ رہندی۔ جا ہن۔ داؤد، توں اپنی جگہ تے بالکل سچا ہے، پر کسے حد تیکر میں وی صحیح ہاں۔ توں اپنی جگہ تے صحیح ہے۔ توں واقعی صحیح گل کیتی ہے کہ اپنی زندگی دا سٹارٹ لئیے، لیکن اتنی دیر میں کدی وی اپنی زندگی دی شروعات نہیں کر سکدی جتنی دیر میں اپنے بھرا دا قاتل اپنے پیو دے پیراں چ نہیں سٹ لیندی۔ پتہ نہیں کیوں نہیں سمجھ آندی پئی تینوں داؤد، تینوں میں کیویں سمجھاواں؟ میں مندی ہاں، تیرا فکر کرنا بندا ہے، لیکن اس ٹائم مینوں اپنی فکر نہیں، مینوں اپنے بھرا دی موت دا بدلہ لین دی فکر ہے، بس ہور کجھ وی نہیں۔ سدوایا تاں ہے جے کدے آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال ہے چاچا؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ایدے ہو جاؤ، ایدے ہو جاؤ۔ وعلیکم السلام۔ نادیہ ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ سدایا ای چاچا، خیریت آ؟ پتر، اس توں سدایا ہے بھئی، اتھے تیرے نال گل ہی کیتی آ میں۔ انج لیٹ ہوندی جاندی ہے تے کم لما ہوندا جاندا ہے۔ میں اپنی کارروائی جیہڑی ہے نا، ہاں، تھانے والی، ہاں، او شروع کروا دتی ہے۔ چلو بھلا ہو۔ تے مینوں تھوڑا جیہا نا تہاڈے کول اجازت دی ضرورت آ۔ میں نا بھئی کارروائی جیہڑی ہے نا، ہاں، ایہہ گھروں شروع کریے۔ گھروں، کی مقصد؟ مطلب کوئی مینوں داؤد لا مڑ، انج ہے نا گھروں شروع کر دیساں۔ جویں کوئی ہوندا گیا، بری الذمہ اوویں ہوندا جاسی گیا۔ نہیں، نہیں۔ میں نا کوئی شک ڈاؤٹ نہ راہسی۔ داؤد لا شروع کردے آں۔ ہاں۔ اک واری میرا دل ہے بھئی ایندے کول تفتیش شروع کرنے آں، اگاں مڑ وسیع ہوندی جاسی گئی اگاں۔ نہیں جی نہیں، تسی انج کرو۔ میں اک ذہن چ ہور گل سوچی۔ کی؟ اللہ تعالیٰ نا قاتل کدی نہیں لکایا۔ او اج نہیں تے کل قاتل اگوں آ جاونا۔ تے میں کوئی نہیں ہر کسے نوں مریندا۔ تہاڈے تے شک، دوئے تے شک، تریے تے، میرا اللہ میری عدالت کریسی، تے لازمی کریسی۔ چاچا، انج تک کرے نا، تے اے بھی بہتر ہے۔ اللہ پاک جیہڑا ہے نا، او برے دا انجام برا ہوندا ہے تے اونوں سزا ضرور دیسی گیا۔ تے مینوں تاں کوئی نہیں، میں تے او درخواست چا لینا۔ جویں تساں مینوں حکم دیونا، میں تہاڈے نال کھلوتا۔ ہاں مشیر، اگر ابو آہندے پین نا بھئی میں اپنے خدا تے سٹی۔ ہاں۔ تے تسی وی اللہ تے سٹ دیو۔ ہاں۔ ختم کر دیو سب کچھ۔ ٹھیک ہے، اس ہن واپس تاں آونا کوئی نہیں۔ ہن کیہڑیاں ایتھے درخواستاں تے عدالتاں تے تھانے تے کچہریاں تے ہوراں پراں بننے۔ ہاں جی، بالکل۔ دھکے ہن۔ نہیں، ایہہ تساں چنگا کیتا ہے، بالکل ٹھیک کردے پئے۔ چیزاں سانوں نہیں مناسب لگدیاں پئیاں۔ نالے اتنا پیسہ وی کوئی نہیں ساڈے کول کہ اسی تھانے۔ پیسیاں دا تاں میں دے چھڈاں، پر ویکھو نا، ایویں بے گناہ ملکھ نوں مرا، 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 مرا کے۔ سوچی ہے تے نالے میں بیٹھا کدی تے بروٹا، میں کل نوں مر جاواں۔ آمن شیرا، دھی دا میرا ہتھ لے لا۔ ہاں، میں تاں میں تینوں پرنا کے دینا۔ ٹھیک ہے، میں جس ٹائم تساں سدنا نا۔ ابو ہوراں داؤد ہوراں نوں جواب دے چھڈیا۔ میں انہاں نوں جواب میں اے تساں چنگا کیتا ہے، بیٹی تہاڈے دی، او قابل ہی نہیں بندہ۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اوندے کول کی ہے، بھکھ ننگ ہے۔ بس ایہہ گل۔ ہن تیرے کول تاں دھی وی ہو تے پتر وی ہو۔ بالکل، بالکل۔ تو تے ایندے منہ ول ویکھنا ہے تے او وی دھکے لیندی ودی ہووے۔ تے مڑ او کیڑا فائدہ؟ تے میں حاضر ہاں، میں جس ٹائم سد مرے ہوئے میں آ جاساں۔ تسی بس تیاری کرو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا نادیہ، ٹھیک ہے محمد، تیاری کرینا۔ تیاری کر۔ تیاری کر اپنے مرن دی بے غیرتا، تیاری کر۔ کر تیاری، تیرا حق بندا ہے تیاری کرن دا۔ تے جیڑھی تیاری میں تیری کیتی ہوئی ہے نا، او تینوں انشاءاللہ تعالیٰ ست نسلاں یاد دیوا دیسی۔ امن شیر، کیویں کسے آکھیا بھئی گیم جیڑھی ہے نا، او ہو گئی ہن شروع۔ نالے پٹھی ہو گئی ہے۔ اینڈ کرنا ہے۔ اینڈ میری اینڈ the پتہ ہی نا بھئی اینڈ کی کرنا ہے۔ کی کرنا؟ موت دا انجام موت ہے۔ موت ہے، موت ہے، بالکل۔ تے میں اینوں مار ہی انج دی دینی ہے بھئی اے زندگی وچ یاد رکھسی اور ایندیاں ست نسلاں یاد رکھسن تے نہ ہی بھج کے کدی کسے نوں ہتھ لیسن۔ امن شیر، توں میریاں سر اکھاں تے، تے میں تیریاں سر اکھاں تے۔ تیرے کجھ دینہہ رہ گئے ہن خوشی دے، او توں منا لا۔ مناون دے۔ بعد وچ تیرے گھر وی ماتم، تے تیری برادری وچ وی ماتم، تے توں تاں مڑ اگے اللہ کول چلیا جانا ہے۔ سوچ، توں میرے بھرا نوں کیویں ماریا، تے میں اس توں کوڑی موت تے گندی موت تینوں مارنا ہے۔